میرے نبی نے فرمایا زہرا پریشان نہ ہو، آقا بڑی پریشان، حضور حسن وڈے نے حضور حسین چھوٹے نے، شاہ جی دے قدمانوں ہاتھ لا کے جملہ دینا چاہنا تو اٹھ کے نہ بولیں تو سلطانی بھی گلی کوئی نہیں، جملے سنیا رہے میرے نبی نے پیار دیتا ہے، فرمایا بیٹی پریشان نہ ہو، نہیں جملے سنی، پریشان نہ ہو، حسن وڈا ہے حسین چھوٹا ہے، حسن وڈا ہے، جی بڑی مہربانی تیری، حسن وڈا ہے حسین چھوٹا ہے، فرمایا زہرا میں حسن پیدا دسناوا ہے میرے کو فرشتیاں دا امام کھڑا ہے، جی بڑی مہربانی ہے میرے کول فرشتیاں دا سردار ہے میرے کول فرشتیاں دا امام ہے، جن جبریل آندے نے جن جبریل آندے نے ہاتھ چک کے بول، جن جبریل آندے نے جن فرشتیاں دا استاد آندے نے، فرماندے نے زہرا حسن دا نبیاں دا امام پیا دسدا ہے تے میرے حسین دا فرشتیاں دا امام پیا دسدا ہے۔ گنج بخش فیض عالم، گنج بخش فیض عالم، مظہر نور خدا نا کی سارا پیر کامل، اے داتا علی حجویری دی گل ہو رہی ہے، تیرا پیر بھی جدہ منگتا ہے تو میرا پیر بھی جدہ منگتا ہے، نا کی سارا پیر کامل، نا کی سارا پیر کامل، کاملہ را رہنما، نا کی سارا پیر کامل، نا کی سارا پیر کامل، کاملہ را رہنما، نا کی سارا پیر کامل، کاملہ را رہنما۔ ماشاءاللہ آج دی اے بزم پاک بسلسلہ حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام، آپ دی عظمت، آپ دی شان، آپ دی شہادت دے سلسلے دے حوالے دے نال ماشاءاللہ بھائی محمد افضل صاحب اور انہاں دے دوست و احباب رشتہ داراں نے مل کے آج اپنی اس گھر دے اندر اس جگہ دے اندر ذکر حسین دی محفل نو سجایا، زیر صدارت ماشاءاللہ پیر طریقت راہبر شریعت صاحبزادہ والا شان جناب پیر سید فرق شاہ صاحب المعروف شاہ جی سرکار رحمت اللہ علیہ، آپ دی زیر صدارت ماشاءاللہ سارا انتظام ہو رہا ہے، ماشاءاللہ علماء سرکار تشریف فرمانے سب نو دل دیاں اتھا گراہیاں دے نال خوش آمدید بھائی افضل صاحب دی طرفوں انشاءاللہ ٹائم ہی 11:30 بجے دا ہو چکی ہے تو میں بلا تمہید ہی اپنی گفتگو دا آغاز کرنا ہے، بڑی محبت نال تسی بیٹھے ہوئے ہو ماشاءاللہ دبرجی آلے ہو، اللہ توڑا بہنا توڑا ذکر سننا توڑا ذکر کرنا اللہ حسین پاک دے صدقے قبول فرمائے، اچھی بولو ذرا بار والے بھی بولیا جے آمین۔ ذکر حسین ہو رہا ہے، ذکر حسین سنیا جا رہا ہے، ان بڑی مہربانی میرے تو قبل نقیب محفل صاحب بڑی اچھی حاضری پیش کر رہے سن، ثنا خان بڑی اچھی حاضری پیش کر رہے سن، میں انشاءاللہ وعدے دے مطابق میں انشاءاللہ شہادت امام حسین علیہ السلام اور پیش فرماؤں گا، اور اس تو پہلا میں عظمت امام علی مقامی سناواں گا تے سید تشریف فرمانے آل نبی اولاد علی تشریف فرمانے انہاں دے قدمہ دے نال لگن والی خاک دا ذرہ
ذریاں دے ذریاں دے ذریاں دے لکھاں ذریاں برابر بھی اے گندہ تے کمینہ انسان نہیں، اے سید نے اسی امتیاں بابا میں تے ہر جگہ تے ایک گل کرنا کہ پوری امت دیاں نمازاں ایک پاسے ہون تے سید ایک پاسے ہوئے، سید پھر بھی اللہ ہے، سید پھر بھی بولو سید پھر بھی پوری زندگی دیاں نمازاں ایک پاسے، پوری زندگی دیاں زکاتاں ایک پاسے، اور آل نبی اولاد علی جناب زہرہ دے شہزادے جناب مولا مرتضیٰ دے شہزادے رب کعبہ دی قسم اٹھا کے آنا انہاں دے قدمہ دے نال لگن والی خاک دے برابر بھی اسی سارے بیٹھن والے نہیں، اور میں تے تو کسے ہور دے پتر اے جناب مولا علی دے پتر نہیں، اے جناب مولا بولو بولو اے جناب مولا علی دے پتر نے، اے جناب زہرہ دے شہزادے نے، اے جناب محمد عربی دے شہزادے نے، جدے بارے میرے نبی نے فرمایا ہے جیڑا اہل بیت دی محبت وچ مر گیا، فرمایا وَمَاتَ شہیدات، فرمایا آل نبی دی محبت وچ مرن والا انج نہیں رہے گا، شہید دی موت مرے گا، شہید دی موت مرے گا، جیڑا آل نبی دے عشق وچ مر گیا، جیڑا آل نبی دی محبت وچ مر گیا، جیڑا آل نبی دی الفت وچ مر گیا، اللہ دی عزت دی قسم ہے او دا ایتھے بھی بیڑا پارے، او دا اتھے بھی بیڑا پارے۔ توجہ کی تھی تُسا بولو ذرا سبحان اللہ۔ یہ میری تیسری حاضری ماشاءاللہ بھائی افضل صاحب سے کہا یہ بڑی محبت والے لوگ نے تے محبت والا کیویں نہ ہون، نسبت والا ہوندا ہی محبت والا۔ میں انشاءاللہ جے ٹائم بچیا تے میں اینڈ دے نقش بندیاں دے پیر دی گل سنا چھڈاں گا تے ایمان انشاءاللہ تازہ ہو جائے گا کہ نسبت اللہ دا قرآن پیش کر رہے ہیں، توجہ فرمائے جی ہن ادھر اپنی گلاں چھڈ کے نظر میرے وال ویکھو تے ادھر گل سنو میں گل کیڑی کر رہی، توجہ فرمائے جی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، سادات موجود نے، شاہ صاحب موجود نے، شاہ جی سرکار موجود نے، کُلَّ أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ یہ دا ترجمہ ساتھ دے پنجابی زبان اندر کرن لگا، بڑی مہربانی توجہ فرمایا جے ادھر میرے وال ویکھیا جے، اللہ فرماندا سونیا لب کھول تے میٹھا میٹھا بول، جنہوں سونے دی زبان سونی لگ دی ہے بولے سبحان اللہ، جنہوں قرآن سونا لگ دا وہ بولے سبحان اللہ۔ ان توجہ کریا جے سونیا لب کھول میٹھا میٹھا بول، یا اللہ کی اعلان کر فرمایا لا اسألکم علیہ اجرن، توجہ فرمایا جے سید دی زیارت بھی کرو تے انہاں دے باپے دی گل بھی سنو، ٹھیک ہے جی توجہ فرمایا جے فرمایا لا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى، میرے تے تیرے نبی نے بابا جی فرمایا اے غلاموں میں توڑے تے بڑے احسان کیتے نے، بڑیاں نیکیاں کیتیاں نے، حضور کیتیاں نے، بڑیاں نیکیاں کیتیاں، بڑے احسان کیتے، فرمایا تونوں جہنم دے کنڈے تو چک کے تے میں جنتی بنا چھڑیا، توڑے تے احسان کیتا ہے، کچھ بدلہ نہیں منگیا، کچھ مال نہیں منگیا، توجہ کریا جے یا رسول اللہ کی چاہی دائے، ساڑا مال بھی حاضر ہے، ساڑی اولاد بھی حاضر ہے، ساڑی جان بھی حاضر ہے، کائنات آلے ہو دبرجی آلے ہو سنیا جے فرمایا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، فرمایا نہ مال چاہی دائے، نہ دولت چاہی دیئے، نہ اولاد چاہی دیئے، نہ شہرت چاہی دیئے، حضور کی چاہی دائے، فرمایا ایک کی سوال ہے، ایک کی سوال ہے یا رسول اللہ او کیڑا، فرمایا میرے قریبیاں نال مودت کرے آجے، قریبیاں نال کی کرنا ہے مودت، محبت نہیں، مودت، لفظ مودت آیا کہ جدے بغیر گزارا کوئی نہیں، سادہ جے ترجمہ کرا مودت کہ جدے بغیر بندے دا گزارا کوئی نہیں، تے میں تے علل اعلان بابا جی صبح تو لے کے شام دا یہ محرم شروع ہوئے نے تے حسین حسین کر رہی ہیں، اللہ دی قسم راتی پینڈ دادن خان انہاں دے والدہ سلانہ ختم سی، انہاں کیا حسین ہی سناؤ، سانو نبی پاک دے نواسے دیا شان نہیں سناؤ کہ حسین دی شان کی ہے، پتہ کیوں آج کچھ لوگ ہیں جڑے یزید نو رضی اللہ ثابت پہ کرتے
سارے بندے نے اس چیز کا نہیں علم جڑے بندے اس فیلڈ دے نال وابستہ نے انہوں نے پتہ ہے کہ یزید نو رضی اللہ پہ ثابت کر دینے کہ یزید بھی رضی اللہ ہے اور میں کہ اللہ انتیو کیڑی گل پہ کر دیو تسی زہرہ دے پتر دے نال تسی زہرہ دے شہزادے دے نال اس شرابی حسینوں پہ ملان دے ہو اے حسین دے اوے جیدہ نام ہی محمد نے رکھے آئے جنہوں گرتی بھی زہرہ دے بابے نے دیتی ہوئی جنہوں گرتی بھی حضور جیدہ نام ہی حضور رکھن اس حسین ورگا کوئی ہے وے اس حسین ورگا کوئی ہے وے ہن حضرات توجہ فرمایا جے اللہ دا قرآن پڑھ لگا تو میں جناب حسین دی شان پڑھ لگا سجا ہاتھ بلند کر کے بولو نسبت آلے ہو پیران آلے ہو مرشد آلے تے نسبت پیر نہ ہو جائے تے بڑی گال ہے تے جے نسبت جنت وارثہ نہ ہو جائے جی بابا جے جنت دے وارثہ نہ نسبت ہو جائے جے مدینے دے سردارہ نہ نسبت ہو جائے تے پھر گالی وکھری ہے بابا سنے ہو میرے نبی نے فرمایا الحسین منی وَأَنَا مِنَل میں کسے مولوی دی گل نہیں پہ کردا ان توجہ فرمایا جی میں حدیث پہ پڑھنا میں مصطفیٰ دے لفظ پہ پڑھنا بڑی مہربانی ذرا سمجھ آوے کوٹلے ذرا پوری رکھو توجہ کرے آج ذکر حسین دا ہو رہا ہے امام علی مقام دا ہو رہا ہے میرے نبی نے فرمایا حسین میرے بچوں ہیں تے میں اے حدیث حضور نے کدو فرمائی میں او دا متن پڑھ لگا اور دسن لگا کہ کس مقام دے میرے نبی نے گل کی تھی کہ حسین میرے بچوں ہیں تے میں حسین بچوں مستدرک للحاکم دے اندر حدیث موجود ہے مسند امام احمد دے اندر حدیث موجود ہے دو برجی آلے سنیو جے میرے نبی نماز پڑھ کے نا مسجد نبوی دے اندر قبلہ افضل صاحب جملے سنیا جے پیران دے سامنے بیٹھے ہو لطف لے آجے حضور نماز پڑھ کے بننے نکلے غلام نال نے آقا اگے اگے نے غلام پیچھے پیچھے نے جی جی حضور اگے اگے نے غلام پیچھے پیچھے نے بابا جی میرے نبی دی نظر پئی جناب زہرہ دا شہزادہ اپنے مدینے دے یاراں نال اپنے بابا تے نانا دے مدینے دیاں گلیاں وچ پیا کھیڑدا ہے حسین دے نام تے اونچی بولے ذرا سبحان اللہ امامی علی مقام بچیاں دے نال پہ کھیڑ دینے ہن گل شروع ہو گئی توجہ فرمایا جے میرے امام بچیاں نال پہ کھیڑ دینے حضور دوروں شاہ جی آ رہے ہیں میرے نبی دی نظر پہ گئی حسین دے امام علی مقام دی نظر ہجے نہیں پئی نانے دی نظر نواسے دے پہ گئی دبور جی آلیو میرا نبی اگے گیا حضور ہور اگے گئے ہور قریب گئے جدو حسین ابن علی علیہ السلام دے بالکل قریب ہوئے نا بابا جی میرے والے ویکھیا جی بچیاں نے حضور نو ویکھیا بچے پیچھے پیچھے ہو گئے میرے نبی نے حسین نو آواز ماری ہائے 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 میرے نبی نے حسین نو آواز ماری بھائیان ساؤنڈ سسٹم ماشاءاللہ بڑا اعلیٰ ساؤنڈ سسٹم ہے ماشاءاللہ صرف توجہ اور سمجھ ہونی چاہیے میں گل کی کر رہے ہیں بڑے اللہ چلا رہے ہو کہ بابا جی میرے نبی دی نظر حسین ابن علی دے بہ گئی حضور نے فرمایا حسین آجا حسین آجا حسین آجا افضل صاحب جملے سنے آنے میرے نبی نے گوڑے زمین تے لائے ہوئے نہیں میرے نبی نے گوڑے زمین تے لائے ہوئے نہیں میرے نبی اشارہ فرما دے رہے فرمایا حسین آجا حسین آجا حسین آجا ہوئے دو برجی آلے ہو حسین حسین کرن آلے ہو حسین دی محفل سجان آلے ہو حسین دا ذکر سنن آلے ہو میرا نبی فرما رہا حسین آجا شاہ جی امام علی مقام نے بیٹھے آئے حج میرا نانا پیا بولانا ہے حج نبیان دا امام آ گیا ہے حج نبیان دا سردار آ گیا ہے کائنات آلے ہو نانا بھی آلائے حج نواسا بھی آلائے جتھے کھڑا تیری مرضی جتھے کھڑا تیری مرضی پر گل توجہ نال سن جایا رب کعبہ دی قسم بابا جی حسین دوڑ لائیے حسین دوڑ لائیے میرا نبی سامنے بیٹھا ہویا ہے شاہ جی حسین سجیوں ہوندے نے حسین سجیوں ہوندے نے
میرا نبی سجے ہو جاتا ہے گوڈے کٹ کرو حسین سجیوں ہی ہوندے نے میرا نبی سجے ہو جاتا ہے حسین کھبیوں ہی ہوندے نے شاہ جی میرا نبی کھبے ہو جاتا ہے حسین پچھوں دی ہوندے نے میرا نبی پڑھ کے پیچھے ہو جاتا ہے میرے نبی مسکراندے نے حسین مسکراندے نے جی اللہ تیرے ہتھاں نو سلامت رکھے اللہ تیرے دلاں نو سلامت رکھے اج سن حسین گانے اج نواسا نانے نال لاڈ پیا کردا ہے اج نواسا نانے نال پیار پیا کردا ہے ادھر توجہ کرے اج جملے سنیا نے رب کعبہ دی قسم ایمان تازہ نہ ہوئے تے آکھو سلطانی گل کر گیا ہے جے نواسا ادھر دوڑدا ہے سنیا جی جے نواسا ادھر دوڑدا ہے میرے نانا نبی دے مصطفیٰ حضور در ہو جاندے نے ہن بابا جی جملے سنیا نے میرے نبی دے نواسے نے میرے نبی نو جفا ماریا ہے آئے ہائے آئے کائنات حسین کائنات حسین زہرا دا شہزادہ حسین کائنات والی حسین نماز دا والی حسین اذان دا والی حسین شریعت دا والی حسین حسین نے نانے نو پچھوں جفا ماریا ہے آئے ہائے جملے سنی پچھوں جفا ماریا ہے جفا مار کے آندے نے نانا جی اج بڑے راضی ہو اج بڑے راضی ہو ہوئے تو برجی آلے ہو میرے نبی نے نواسے نو سامنے کیتا ہے حضور نے ٹھوڈی دے تھلے ہاتھ رکھے آئے ایک میرے نبی نے حسین دے سر دے ہاتھ رکھے آئے سنیو راو برادران ہوئے راو برادران حسین دے ذکر سنیا نے میرے نبی نے حسین دی ٹھوڈی تھلے ہاتھ رکھے آئے میرے نبی حسین چم دے نے میرے نبی حسین توجہ جی توجہ میرے نبی حسین چم دے نے میرے نبی حسین چم دے نے میں انج کہلا قرآن قرآن چمدا ہے انج کہلا تے سچی گل ہے حج قرآن قرآن چم رہا ہے حج قرآن قرآن چم رہا ہے اے محمد بھی قرآن ہے بابا جی حسین دا چہرہ کڈایا لائے میرے نبی کدی حسین دے رخسار چم دینے ادھر میرے وال ویکھیا جی کدی نبی پاک اپنے نواسے دے لبی چم دینے اے صحابہ مرید کھڑے نے اے غلام کھڑے نے سارے صحابہ مسکران دینے ایک دوجے نو یاد دینے اے مدینے آلے ہو آج ویکھو ہوئے آج نانا نواسے نال لاڈ پیا کرتا ہے جی جی بڑی مہربانی بڑا سونا سون چلا رہے ہیں اللہ تنو اس دا یادہ فرمائے تھے رکھے آ رہے حسین نو چم دینے حسین نو چم دینے ہن ویکھو سنی جی اندر دی روح نہ دربی تے بابا کوئی گل ہے صحابہ بے مسکران دینے ایک دوجے نو مبارکاں دے دینے آندے نے واہ حسین ہاتھ چک کے حسین دا نام لے واہ حسین یا حسین تیری قسمت قربان ہو رہی ہے حجی اللہ دا محبوب تنو چمدائے حجی اللہ دا یار تنو چمدائے حج مدینے دا سردار چمدائے جدو صحابہ دے چہرے میرے آقا نے ویکھے نے میرے نبی فرماندے نے صحابہ کیوں مسکران دے ہو حرج کیتی کملی والیا اسی توڑا پیار پہ وینے ہن گل عشق دی ہو رہی ہے ادھر ادھر ویکھنا گل نہیں بننی حسین پاک دا ذکر ہو رہا ہے امام علی مقام دا ذکر ہو رہا ہے اج نوکر حسین پڑھ رہا ہے اج نوکر حسین سن دے پین بابا جی اوتھے میرے نبی نے حسین نو تما ہتھاں نال چکیا ہے چک کے صحابہ نو مخاطب کیتا ہے کر کے آندے نے غلاماں کسے پلیکھے وچ نہ رہیا جے حسین منی وانا من الحسین فرمایا حسین محمد وچوں حسین محمد وچوں
شالا تو برجی آلیو بسدے رہو، شالا حسینی بنے رہو، شالا موت بھی حسین دے ذکر وچ آ رہے، شالا قبر وچ بھی حسینی بن کے جاؤ، شالا حشر وچ بھی حسینی بن کے جاؤ۔ حضور فرماندے نے غلامو حسین محمد وچوں محمد حسین وچوں برجی آلیو ایمانداری نال دسیا جے ہوئے نواسے تے نانیاں وچوں ہو جاندے نے، ہونا دی نسل آندے نے، پر کدی نانا بھی نواسے وچوں ہویا ہے، اے اج تک ایسا سنیا کوئی نہیں۔ اج تے برجی وچ دس کے جانا ہے میرے نبی نے کیوں فرمایا ہے۔ علامہ ابن حجر اسقلانی تو لے گئے، ملا علی قاری تو لے گئے، امام جلال الدین سیوطی تک سارے محدثین سے چھڑا لکھ دینے ہانتے نے لوگ حسین نبی وچوں نبی حسین وچوں نبی حسین وچوں یہ دنیا والیاں نو دس چھڑیا ہے، دنیا والیو حسین دے پیدا ہون تو لے کے جملے سنیا یار، پہلے بندے تو لے کے آخری بندے لگ جے جملہ تیرے دل نو لگے، سجا ہاتھ میرے ایمان دے ناتے بلندی کر کے بولی، فرمایا حسین بدیش تو لے گئے کربلا تک ہے نانے وچوں کربلا تو لے کے قیامت تک نانا حسین وچوں۔ جی قبلہ بڑی مہربانی ہاتھ جوڑ کے جملے پہ پڑھنا، ایک کربلا دی زمین دسیا ہے۔ آؤ بھائی افضل صاحب نے میرے بھائی تک یار ادھر ادھر تک نال گل نہیں بننی، یہ گل دل وچ بٹھا کے اٹھ جایا ہے۔ آؤ میں حسین دی شان بڑا، یہ بابا جی حسن بھی چھوٹے نے، حسین پاک بھی چھوٹے نے۔ ایک دن میرے نبی نے مسجد نبوی دے سین وچ بیٹھے نے، فرمایا علی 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 واہ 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 سبحان اللہ، قربان ہو جاواں جڑے مولا علی دے نام تے ہاتھ بلند ہوئے نے، اللہ تینوں کدی کسے دا محتاج نہ کرے۔ میرے نبی نے فرمایا علی یا علی یا علی، اج ملایاں دا یا علی کہنا نہیں چاہیے، شرک ہوندا ہے۔ میں کہا ملا جی ہے یا علی، میرے نبی آکھیا ہے یا علی، میرے نبی بھی آکھیا ہے یا علی، ابو بکر صدیق بھی آکھیا ہے یا علی، جناب عمر بھی آکھیا ہے۔ حضور فرماندے نے یا علی یا علی یا علی، اندروں اندروں یا علی، میں سجدہ دے قدماں نو ہاتھ لا گئے، یہ پوری دنیا تے ویڈیو جانی ہے۔ راؤ صاحب جناب علی نے ہاتھ جوڑے، عرض کیتی کملی والے حکم ہوئے، فرمایا علی میرا دل کردا ہے حسن لایا حسین لایا۔ جی جی بڑی مہربانی، اللہ دی قسم جملے رلا دیندے ہیں۔ فرمایا علی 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 ہے جیدہ میں مولا او دا علی مولا، جیدہ میں مولا ہوتا علی مولا۔ حضرات توجہ فرمایا جو تھی رکھو، کون مولا علی نے، کون مولا علی نے؟ حضور فرماندے نے علی، بھائی جان جملے ضائع نہ کریا رہے، کون فرماندے نے علی، کون فرما رہے ہیں؟ میرا نبی فرمانا ہے علی حسن لے گیا، علی حسین لے گیا، وہ تو برجی آلیو حسینیوں حسینی ماما دے پتارو، جناب علی اندر ہی گئے، جناب زہرا نو فرمایا ہے، فرمایا زہرا حج بابا پیا بلاندا ہے، حسن حضور بلاندے نے، حسن حضور بلاندے نے، حسین حضور بلاندے نے۔ کائنات والے جملے سنیا رہے، ایک انگلی نال حسن لگا ہے، ایک انگلی نال میرا حسین لگا۔ جی جی بڑی مہربانی بڑی مہربانی، آج جی افضل محفل سجائی ہے، آج یہ اتھرو بگا کے اٹھ جایا رہے، حجیدہ پیر بھی سامنے ہوئے، حجیدہ رہبر بھی سامنے ہوئے، حجیدہ مرشد بھی سامنے ہوئے۔ اللہ کی قسم ہے اے صورت ہی سونی ہے تے سید بھی سونا ہے،
اے صورت بھی سونی ہے، انہاں دا بابا بھی سونا ہے، انہاں دا دادا بھی سونا ہے۔ بابا جی ٹائم کوئی نہیں، میں روایت سنا دیا۔ ایک انگلی نال حسن، ایک انگلی نال حسین، میرے آقا مسلح پہ بیٹھے ہوئے ہیں، دو بھی شہزادے نبی دے سامنے آگے بیٹھ گئے۔ حضور فرماندے نے حسن جی نانا حکم ہوئے، حضور فرماندے نے حسین جی نانا حکم ہوئے۔ فرمایا پترو اج تواڈے نانے دا دل کردا ہے میریاں اکھاں دے سامنے کشتی تے کرو۔ جی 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 دبر جی آلیو بڑی مہربانی، اج نانے تے سامنے اج دو بھی کشتی کرو، اج حسن تے حسین کشتی کرن۔ آؤ سنیو میں دسنا، آؤ نبیاں تے ولیاں دے منن والے، شاہ جی دے قدماں چ بہن والے، دو بھی شہزادے اٹھے، دو بھی شہزادے اٹھین، امام حسن کشتی کرن لگے، امام حسین کشتی کرن لگے۔ شاہ جی رب کعبہ دی قسم ہے جملہ بڑا وڈا دین لگا، امام حسن امام حسین بچپن دے وچ کشتی کر رہے ہیں، میرے نبی اگے ہو کے کھڑے آ گئے ہیں، میرے نبی فرماندے نے حسن جی بابا حکم ہوئے، فرمایا حسین ایتھوں پھڑ، وہ حسن حسین بازو تو پھڑ، میرا نبی حسن دا پیا دسدا ہے، یہ جملے جناب زہرا دے کناں وچ آئے نے۔ جی جی مہربانی بڑی مہربانی، جملے سنیا نے، وقت بڑا تھوڑا ہے، آج میں حسین علیہ السلام کا ذکر کر چلا۔ آندے نے حسن پتر جی نانا حکم ہوئے، فرمایا حسین لت تو پھڑ، حسین بازو تو پھڑ، حسین پچھوں جفا پا۔ جناب زہرا دے کناں وچ آواز آئی، دبر جی آلیو، جناب زہرا دوڑ کے آئیاں نے، آگے ہاتھ جوڑے نے، عرض کیتی بابا جی اوے چھوٹیاں نو دا دسی دینے، بابا جی تسی وڈے نو دا دس دے، بابا میرا حسین چھوٹا ہے، بابا میرا حسن وڈا ہے، اے واہ حسین تیری قسمت قربان ہو جائیے، واہ حسین تیری قسمت زبانہ وار دئیے۔ جناب زہرا آندیاں نے، بابا جی حسین چھوٹے نے حسن وڈے نے، اے اللہ تھوڑا رونا قبول کر لے۔ دبر جی آلیو اوے سیالی کوٹ دی بستی وچ وسنا لیو، اے حسین ابن علی نو منن والا، میرے نبی مسکرائے نے، میرے نبی نے فرمایا زہرا پریشان آئیو، آقا بڑی پریشان، حضور حسن وڈے نے، حضور حسین چھوٹے نے۔ شاہ جی دے قدمانو ہاتھ لا کے جملہ دینا جانا، تو اٹھ کے نہ بولے تو سلطانی بھی گلی کوئی نہیں، جملے سنیا نے، میرے نبی نے پیار دیتا ہے، فرمایا بیٹی پریشان آئیو، نہیں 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 جملے سنی، پریشان آئیو، حسن وڈا ہے حسین چھوٹا ہے، حسن وڈا ہے، جی بڑی مہربانی تیری، حسن وڈا ہے حسین چھوٹا ہے۔ فرمایا زہرا میں حسن پیادا دسنا وا، ہے میرے کو فرشتیاں دا امام کھڑا ہے، جی بڑی مہربانی، ہے میرے کول فرشتیاں دا سردار ہے، ہے میرے کول فرشتیاں دا امام ہے، جنہیں جبریل آندے نے، جنہیں جبریل آندے نے، ہاتھ چک کے بول، جنہیں جبریل آندے نے، جن فرشتیاں دا استاد آندے نے، فرماندے نے زہرا حسن دا نبیاں دا امام پیا دسدا ہے، تے میرے حسین دا فرشتیاں دا امام پیا دسدا ہے۔ بولو سامنے جڑے کھڑے ہو تسی بھی بولو سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، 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 آستانہ عالیہ گنگول شریف، ہاتھ چوکے ذرا، آستانہ عالیہ گنگول شریف، آستانہ عالیہ توحید آباد شریف، ہاتھ چوکے ذرا، نبی دی آل، نبی دی آل،
بے مثال بے مثال ہاتھ چوک کے ذرا سارے کہہ دو نبی دی آل بے مثال بے مثال کیا بات ہے واہ واہ سونا سنیا جی اج محفل دا رنگی افضل صاحب ہو رہے پتہ جو کیوں میرے نال نہیں سید نال آل نبی نال اولاد علی نال جس محفل میں جو سید ہونا اوتھے پھر سونے دا فیض ہوں جی جاری ہو جاندے بابا جی کسے چودھری دا پتر کسے دعوت ٹر جائے نا تے گھر والے انہوں اے نہیں آندے تیرا ابا کیوں نہیں آیا اے توجہ کرو بڑی مہربانی گھر والے دعوت دین والے انہوں اے نہیں کہندے کہ تیرا ابا کیوں نہیں آیا وہ آندے نے چودھری دا پتر بھی چودھری ہوندا ہے چودھری دا پتر بھی بولو بولو توجہ چودھری دا پتر بھی چودھری ہوندا ہے اور 10 چھڑی جے چودھری دا پتر چودھری ہوندا ہے تو پھر سید دا پتر بھی سید ہوندا ہے پھر ولی دا پتر بھی اوے او گمگول شریف والے جدے جدے مرید ہو تواڈے سارے دے پیراں نوں سلام تسی اپنے پیر دا چہرہ نہیں سی ویکھیا کیویں چمکا ماردا سی سید ہوندا ہی سونا ہے سید ہوندا ہی توجہ فرمایا جی میرے نبی نے فرمایا زہرا جی بابا فرمایا حسن تے میں پہ دسنا اے جبریل کول کھڑائی آئے ہائے ہائے جی جی بڑی مہربانی سبحان اللہ اے جبریل کول کھڑائی اے حسین نو بیاندا ہے حسین ایتھوں پھڑ حسین ایتھوں پھڑ واہ حسین ابن علی واہ حسین میرا امام حسین تیرے تو کائنات وار چھڑیے جنوں دا جبریل پہ آ کے دس دے جنوں دا پھر کیویں نہ دس دے بابا توجہ فرمایا جی جناب بلال جناب زہرا دے ویڑے گئے تے واپس آئے آگے حضور دے سامنے ہاتھ جوڑے اے بڑی محبت علی فضیلت دی گل جی حضور فرماندے نے بلال اج حیران کیوں ہوئے آندا حضور حیران کیویں نہ ہواں اج میں تواڈی بیٹی جناب زہرا دے ویڑے گیا میں دوروں نظر ماری ہے جھولے وچ حسن لیٹے نے آئے ہائے ہائے جی جی سون کے نہیں جڑا پریشان ہے اتنا گل نہیں اسی حسینی ہاں چاہ کے جھولے وچ امام حسین نے جھولے وچ امام حسن نے آقا جھولا جلان والا بھی کوئی نہیں آئے گل میں بڑی بڑی کی تھی آقا جھولا جلان والا بھی کوئی نہیں میرے آقا فرماندے نے پھر عرض کردہ کملی والیا حسن تے حسین وچ لیٹے نے جھولا آپ ہی پہ جلدا ہے آئے ہائے ہائے جھولا آپ ہی پہ جلدا ہے جھولا میرے نبی نے فرمایا وے بلال جی آقا حکم ہوئے فرمایا کیا نائی حضور جھولا جلدائے جلدائے جلان والا نظر نہیں ہوندا میرے نبی نے مسکرا کے فرمایا اوے اذانہ دین والا بلال ہے اوے اذانہ پڑھن والا بلال ہے بلال سن لے میرے حسین دی شان ہے میرے حسن دی شان ہے ایدا جھولا جبریل جھولاندا ہے پھر بابا جی میں سے واسطے آنا حسین میرا حسین تیرا تو بھی ہاتھ بلند کرو بڑی مہربانی حسین پاک دے نام دے اللہ تیرے رزق وچ برکت کرے جنہیں ہاتھی چکے نے اللہ تینوں کربلا لے جائے اے اللہ تینوں حسین دے روزے پہ لے جائے پھر مل کے میرے نال آکھو حسین میرا حسین تیرا حسین میرا حسین تیرا جی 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 سید صاحب حسین میرا حسین تیرا حسین سب دا حسین رب دا حسین میرا حسین تیرا جدے جدے ہاتھ بلند نے اللہ تنو حسینی پتر عطا کرے اللہ تنو حسینی لنگر عطا کرے اور مووی آلیا سارے نے چک کر کھڑا نہ ہو حسین میرا حسین تیرا افضل صاحب حسین میرا حسین تیرا حسین میرا جدا جدا حسین ہے وہ تو بولے گا نا سجدہ دے ویک چہرے حسین میرا حسین تیرا حسین میرا
मेरा हुसैन तेरा हुसैन साबेदा हुसैन राबेदा बड़ी मेहरबानी हुसैन मेरा हुसैन तेरा हुसैन मेरा हुसैन तेरा हुसैन साबेदा हुसैन राबेदा हुसैन जागदा हुसैन साबेदा हुसैन जागदा हुसैन साबेदा हुसैन साबेदा हुसैन राबेदा हजे भी चुप करके बैठा फिर कितने बोलना ही घर जाके बोलना जे हुसैन के नाम पे गज गया हुसैन मेरा हुसैन तेरा हुसैन मेरा बड़ी मेहरबानी जी बड़ी मेहरबानी नौजवानों हुसैन मेरा हुसैन तेरा अबू बकर सदीक दा यार हुसैन जनाबे उमर दा यार हुसैन नाले पुत्रा की तरह पालिया है कभी जनाबी अबू बकर दे कंधियां ते बहंदे हैं जनाबे उमर दे कंधियां ते बहंदे हैं दबूजी आलियो जुमले सुनिया रे कभी मेरा नबी सजदे विच गया होंदा है कभी मेरा नबी सजदे विच गया होंदा है शाजी सजदे दी हालत विच जेड़ा बच्चा पुछते नबी ते आके बहंदा है इनो हुसैन आंदे ने इनो हुसैन आंदे ने इनो हुसैन आंदे ने हुण सुनी इनो हुसैन आंदे ने मदीने दी गलियां गवाने मक्के दियां गलियां गवाने करबला दी रेत गवाने जनाबे अली अकबर गवाने जनाबे अली असगर गवाने दबुर्जी आलिया मजमा चक कर अपना रब्बे काबा दी कसम ये पूरी दुनिया भी दस दी है हुसैन तेरा हुसैन मेरा बेड़ा उदे ही पार होना जिन्हें जुमला कह छड़ना इतने कह दे सज्जे मोंडी वाला फरिश्ता दे के लिख छड़ेगा हुसैन तेरा हुसैन मेरा हुसैन तेरा हुसैन जिन्ना तक सारे ना पढ़ोगे मैं अगे नहीं जाना हुसैन तेरा हुसैन मेरा हुसैन तेरा हुसैन मेरा ये कौन हुसैन ये कौन हुसैन ये कौन हुसैन अल्लाह की कसम जुमले सुनिया रे ये हुसैन इब्ने अली ने ओ लोकी एक मंगन आंदा है हुसैन 7 पुत्र दे देंदे ने कोई गरीब आया है कोई मस्कीन आया है इन्हां शहजादियां दे बूहे तू खाली नहीं गया अज तू मुर्जी आ लिया तू ही मेरे नाल हाथ जोड़ करबला दी तरफ चेहरा कर तसव्वुर करबला दी तरफ कर तसव्वुर मदीने दा कर हाथ बन के मेरे नाल अंदरों बोल के या हुसैन अज वेख लो असी यजीदी नहीं असी हुसैनियां फिर मेरे नाल मिल के आखो हुसैन तेरा हुसैन मेरा बहुत साउंड आ लिया हुसैन तेरा हुसैन मेरा हुसैन साबेदा हुसैन राबेदा हुसैन तेरा जी बड़ी मेहरबानी अल्लाह तेरे हाथ सलामत रखे हुसैन साबेदा हुसैन राबेदा हुसैन जागदा हुसैन राबेदा कौन हुसैन इब्ने अली कौन हुसैन इब्ने अली अज याद मैं दसा मेरा इमाम हुसैन है मेरा लीडर हुसैन है मेरा रहबर हुसैन है मेरा रहनुमा हुसैन है असां गलियां विच भी आखना है असां बाजारां विच भी आखना है असां चौकां विच भी आखना है असां यजीदियां मुल्लां दे सामने खलो के भी आखना है ओए यजीदियो साडा बच्चा भी आखेगा साडा बच्चा भी आखेगा हुसैन तेरा हुसैन मेरा महफल उरूज देवे इश्क नाल मोहब्बत नाल हुसैन तेरा हुसैन मेरा फिर मेरा दिल करदा हाँ दोनों करबला दी जमीन ला चला हाँ दोनों करबला दी गरम रेत ला चला दबुर्जी आलियो जे गुड़ती देनी हुसैन की ना दे दई जे बच्चा होवे हुसैन के ना ते रख छड़ी वो किसे लाइन को नहीं डरेगा जिदा ना हुसैन होवे ओ शेर होंदा है
جدا نام حسین ابن علی ہے، جدا نام حسین ابن علی، او شیر شیر میں کیوں نہ آکھاں جدا بابا شیر او دا پتر حسین بھی شیر۔ جی جی بڑی مہربانی بڑی مہربانی، کون حسین ابن علی؟ ہاں میں کربلا دی زمین تے لے چلا، رہو برادران بڑی مہربانی، یہ کربلا دی زمین تے لے چلا، توجہ جی بڑی مہربانی، بڑا سونا سن دے دے ہو، کربلا دی ریت، کربلا دا ڈبائے، کربلا دی سرزمین، اے جناب ہور یزیدیاں دی فوج اندر نے، ادھر جنت ادھر جہنم ہے، میرے وال دیکھو جی، ادھر جنت ادھر جہنم ہے، ادھر باغ نے ادھر آگ بھی بلی دی ہے۔ جناب ہور نے تصور کیتا ہے، دلوں آواز آئی اے ہور نس جا دوڑ جا، اے تینوں پتا نہیں آج کربلا وچ شیر خدا دا خون آیا ہے۔ جی جی بڑی مہربانی، جملے سنیا رہے، میں اندروں گل پیا کرنا ہے، جناب ہور ہے دوڑ کے میرے حسین کو لائے نے، آگے عرض کر دینے یا حسین ابن علی، یا حسین ابن علی، آج من گیا میں تسی ہو رو او ہور نے، تسی ہو رو یزیدی ہور نے، تسی ہو رو یزیدی ہور، حسین ہور نے، ابن سعد ہور، علی اکبر ہور نے، شمر ہور، جناب ہور نے قدمانو چمیا ہے، ہاتھ لا کے میرے سید حسین آندا اجازت دے، حسین فرماندے نے ہوڈ کی کریں گا؟ لگا جناب میرا نام ہو رہے، میری ماں نے میرا نام ہو رہے رکھیا ہے، حسینی بیٹھے ہو جملے سنیا رہے، میرے امام نے سینے میں لایا ہے، فرمایا ہو جے تیری ماں نے تیرا نام ہو رہے رکھیا ہے، بابا جی ہور دا مانا آزاد، ہور دا مانا آزاد، فرمایا جے تیری اماں نے تیرا نام ہو رہے رکھیا ہے، تو حسین والی آگیا ہے، اساں تنو جہنم تو بھی آزاد کر چھڑیا۔ جی جی بڑی مہربانی جی عالم شاہ جی تشریف فرمانے، سید فخر شاہ صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرمانے، حضرات جملے سنیا جے تقریر نیڑے لگ گئی، جملے سماعت کر یارے، کون میرا حسین اے ہور نے گوڑا دوڑایا ہے، شمر کہن لگا ہو او 72 نے اسی 9 لاکھ ماں تجھ بدیاں نو چھڑ کے زیادہ نو چھڑ کے تھوڑیاں والی ٹر گیا ہے، اے بابا جی جناب ہور نے گوڑا دوڑایا ہے، یزیدیاں نو مخاطب کیتا ہے، فرمایا یزیدیوں تسی زندہ رہ کے بھی مر جانا ہے، میں جدے والی ٹر گیا ہونے زبا ہو کے بھی بچ جانا ہے، انہیں شہید ہو کے بھی زندہ رہنا ہے، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ گبرجی آلیو جناب ہور نے یزیدیاں نے مخاطب کیتا ہے، فرمایا سنو میرا ایمان ہے، حسین تیرا حسین میرا۔ جی جی بڑی مہربانی سیال کو ڈالیا، حسین تیرا حسین میرا، حسین ساتھ حسین رب دا، حسین تیرا حسین میرا۔ جی بابا جی بڑی مہربانی جملے سنیا رہے، اے جناب ہور دا گوڑا پیا دوڑ دائیں، یزیدیاں دیاں دوڑن لگ گئیاں رہے، ابن زیاد ابن سعد کہن لگا ایک ہی دے کلو ڈر دے پے ہو، انہیں آکھیا ہور آیا ہے، ہور آیا ہے، ہور نے دس دتا ہے، جدے تے ولی دی نظر پا جائے گدگی چو چک کے بھی صاف کر دیندا ہے۔ بولو جیدے تے ولی دی نظر پہ آ جائے
او بابا جی بے نمازی ہوئے تو نمازی بن جاتا ہے، او شرابی ہوئے تے ولی بن جاتا ہے، جدے تے نظر پاکاں دی بہ جائے. کدی نظر بولو کدی نظر جدے تے نظر پاکاں دی بہ جائے. رب کعبہ دی قسم ہے او ایتھے بھی درے نے او اتھے بھی درے نے. ہن جملے سنیا جی آخری گل کر لگا توجہ کرے آج. اسی جنہ مرضی بھی ذکر کر لئیے ساڑی زبان حق ادا نہیں کر سکتی. کیوں؟ میرے حسین علیہ السلام دے نانے ورگا نانا کسے دا نہیں. جے نہیں تو میں گل سنا دینا جناب عمر دے پتر دی. جی کی بلا میں سنا دینا گل جے تسی آکو مولوی صاحب کولوں اور جملہ پہ بول دینے میں سنا دینا گل. جدو مال غنیمت تقسیم ہو رہے ہیں نا بابا جی تے حضور دے او نوکر جنہ دا نا جناب عمر فاروق ہے. صحابہ دا دے بولیا جے سبحان اللہ. اسی صحابہ دے غلام اسی اہل بیت دے نوکر. ساڑا دوماں نو سلام ہے، سجدہ نو ساڑا سلام ہے، نبی دے صحابہ نو ساڑا بولو ساڑا. ایسے دیتے جا رہے بابا جی مال غنیمت تقسیم ہو رہے ہیں. جناب عمر فرماندے نے جناب علی دا شہزادہ حسن کتھے دے. آئے ہائے اچھی بولو توڑی سبحان اللہ کربلا دے جانی چاہی دی. اے نہ گھبرائے ہوئے مولوی صاحب آندے نے کربلا جانی چاہی دی. اے اللہ جو چاہے کر سکتا ہے. بابا اللہ ہوانو اتھو آرڈر دوے تو جا سکتی مدینے. جی اسی آنے ہیں نا آکھیں سونے نو آوائنی جی تیرا گزر ہوئے آکھیں سونے نو ہوائنی دبر جی آلے ہو آکھیں سونے نو ہوائنی جے تیرا گزر ہوئے. جی قبلہ میں مر کے شاہ جی کی مہربانی یہ توڑے مرید بیٹھے ہوئے نے ذرا ہاتھ بنو میرے نال تصور کرو ہاتھ بن کے آکھو میں مر کے بھی نہیں مردا. جی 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 میں مر کے بھی نہیں مردا جے آقا تیری نظر ہوئے میں مر کے بھی نہیں مردا مل کے جے تیری نظر ہوئے میں مر کے بھی نہیں مردا. کیا بات جے تیری نظر ہوئے. پیر سید فرق شاہ صاحب پیر سید فرق شاہ صاحب حضور توڑے سامنے بتا گئے اسی پہ آنے آئے اسی مر کے بھی نہیں مردے. او مریدو اسی مر کے بھی نہیں مردے جے سونا تیری نظر ہوئے اللہ والے کرم کر دے. جدے دے کرم اللہ والے آندا اللہ والے کرم کر دے تقدیر بدل دیں دے. ایسی رو کے آنے ایسی آل کوڑ دی ہوائے ایک مرجی دیے فضائے اج اڑ جا اج میرے حسین دے روزے تے چلی جا اج رنجف دے روزے تے چلی جا جا کے میرے حسین دے روزے دا طواف کر تے جا کے حسین ابن علی نو آکھی تیرے غلام پہ روندے سن حضور تھوڑے نوکر سن حسین حسین پہ کر دے سن تے رو رو کے آندے سن نلے ترلے پا پایا دے سن جدے تے نظر زہرہ دے بچیاں دی ہو جائے
جدے تے نظر جناب بطول دے بچیاں دی اور اے بابا غریب نہیں رہندے اے مسکین نہیں رہندے اے میرا امام ہووے میرا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ جناب علیہ السلام ہونے بابا جی جڑا نبی دے کندیاں تے سوار ہویا ہے جڑا نبی دیاں مونڈیاں تے سوار ہویا ہے میرا حسین ہووے جڑا جناب ابو بکر دیاں کندیاں تے سوار ہویا ہے حسین کربلا دی زمین نو بلند کیتا ہے میرے امام نے کربلا دی زمین نو دسیا ہے نی زمین ساڈا ایمان جتھے سید آ جائے جتھے سید آ جائے جتھے سونا سید آ جائے جتھے سونی آل آ جائے او بنجرا نمی خوشحال بنا دینے او پنجرا نو بھی خوشحال بنا دیں وہ پنجرا تے بھی کرم کری چھڑ دیں پھر بابا جی ربی کعبہ دی قسم پھر باری میرے حسین ابن علی دی آ گئی میں مختصر کرنا پیا ٹائم بڑا ہو گیا شاہ صاحب دے قدماں نال ہاتھ لا کے اجازت چاہنا شاہ جی واری میرے امام دی آ گئی شاہ جی واری جنت نوجواناں دے وارث دی آ گئی شاہ جی واری مدینے دے سردار میرے امام دی آ گئی میرے امام نے گھوڑا دوڑایا ہے ببرچی آلیو گل مک گئی جو جملے سن جایا رہے بھائی افضل صاحب میرے امام دا گھوڑا دوڑیا ہے جا کے یزیدیاں نو آخری خطبہ دیتا ہے جناب زہرا دے شہزادے نے فرمایا یزیدیو اے نہ اخیاج ربا سانو کسے سمجھایا نہیں سی ربا سانو کسے دسیا نہیں سی اے لڑن والا کون ہے فرمایا کوئی عذر نہ رکھیا جے میں تو انو پیا دسنا وا جدے مقابلے وچ آ گئے ادا نام حسین ابن علی جی بڑی مہربانی ادا نام حسین ابن علی بابا جی گل مک گئی جملے سنیا رے میرے امام نے خطبہ دیتا ہے میرے بارے دیکھا جی میرے امام نے خطبہ دیتا ہے میرا امام تعارف کرا رہے ہیں شاہ جی سید زادے ہو آل نبی ہو اولاد علی ہو سنیو یار بٹھاؤ یا تھلے بٹھاؤ بڑی مہربانی جملے ضائع نہ ہو جان توجہ ادھر ادھر نہ کرے آرے میرے امام نے اپنا تعارف کرایا ہے میرے امام نے اپنا مقام دسیا ہے فرمایا سنو میں کون یزیدی آکھن لگے کون میرے امام نے جڑا تعارف کرایا ہے تو برجی آلے امام کی فرماندے نے میں حیدر دا جایا ہاں تیرا ہاتھ بلند ہونا چاہیے ہوا وچ مک گئی تقریر میں حیدر دا جایا حسن میرا بائی جی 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 میں حیدر دا جایا حسن میرا بائی ہم شیر زینب تے امام بطولے مک گئی جناب میں حیدر جایا حسن ہم شیر زینب کیا بات تے امام بطولے سنیا جی سنیا ادھر آؤ بابا میں غازی دا مولا میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول میں اکبر دا بابا غازی دا مولا کیا بات ہے اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے دادا رسول ہاتھ بلند کر کے شیر میں اکبر دا بابا میں غازی دا مولا میں اکبر دا بابا غازی دا مولا
मेरा नाम हुसैन वाह वाह तेरा रसूल ते जे फिर मैं इंज कह ला दे बाबा जी इस तुम ही आला हो जाता है, इस तुम ही अफजल हो जाता है। करबला विच इमामी अली मुकाम ने दसिया है, मेरे हुसैन ने दसिया है, जेड़ा भी बन गया चल्ला हुसैन ओने कदी नहीं छोड़ना पल्ला हुसैन दा, ओने कदी भी जोड़ना पल्ला हुसैन दा। तवज्जो लुत्फ आया बोलो, हाथ बुलंद करके बोलो सुभान अल्लाह। गल मुक गई जी बाबा जी। तवज्जो 12:30 बजे के करीब टाइम हो गया, हुण तुहाडी इजाजत है, अगर इजाजत हो तो मैं वली दी करामत सुना छड्डां। इंज नहीं जरा गज के बोलिया जी, ते वली भी आम वली नहीं, नक्शबंदां दे पीर दी गल सुनान लगा जी जी। ते तकरीर मुकम्मल शाह साहब की मेरे हक विच भी तुहाडे हक विच भी दुआ फरमानगे। बाबा असी वो हुसैन कदी नहीं पढ़िया कि हुसैन पाक बाणी नूं दरसदे रहे, हुसैन पाक तरले पांदे रहे, जेड़ा अली दा पुत्र होवे वो तरले नहीं पांदा। ये साडा ईमान है, जेड़ा सैयद होवे अल्लाह दी कसम है, सैयद जिथे डेरे लाए ने ना उत्थे ही बंदियां दे काले दिल सफेद कर छड़े। सुनियो जी, मैं गल 8-10 मिनट के अंदर क्लियर करन लगा। तवज्जो फरमाया। राव बरादरान बड़ी सोहनी बज़म सजाई है, ते तुहाडा मैं मशकूर हाँ कि तुसां सैयदां नूं भी अपनी महफिल विच लैके आए, ते मैं सदात दा भी मशकूर हाँ जिन्हां साडे ते मेहरबानी कीती, अपना कीमती वक्त कढे, इस निकम्मियां ते मेहरबानी कीती। बाबा जी उस वली दा नाम सुनान लगा, जुमले सुनिया जिस वली दा नाम है नामी इसमें गरामी, आए हाय ख्वाजा बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह। हुण उच्ची बोल एक बारी गज के सुभान अल्लाह। ए जेड़े बंदे सामने खलोते हो या बह जाओ, पिछले बंदे थोड़े तरले पै रहे हैं कि बह जाओ, थोड़ी मेहरबानी, सानू भी कोई नजर आ लैन दो, सैयदां दी ज़ियारत करनी है, तुसी बस 5-6 मिनट वास्ते बह जाओ सारे, फिर मेहरबानी, फिर सारे भावें उठ खलोया जे। हुण बह जाओ जेड़े सामने खड़े हो, महफिल बड़ी सोहनी हो गई है, बड़ा सोहना जिक्र तुसां सुनिया, जेड़े पिछे ने उन्हां दा भी हक ना मारिया जाए। बाबा जी तवज्जो करे जी, ख्वाजा बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह बुखारा विचों चल के बाबा जी मुल्तान दी सरजमीन ते आए। केड़ी सरजमीन? मैं सियरुल औलिया दे अंदर ख्वाजा साहब दी करामत पढ़ी है, जुमले सुनिया जे बाबा जी। ये मुल्तान विच आए मुरीदां नूं मिलण वास्ते, तबलीगी दौरे वास्ते। अज भी पीर जांदे ने ना मुरीदां कोल, ये ना समझिया जे पीर पैसे लैण आए ने, विच बंदे हुंदे ने ना उंजदे नाकसुल अकल, जेड़े आंदे ने पता नहीं अज पीर साहब आ गए ने, ते बाद दूसरे लोग भी आंदे ने पीर साहब का खर्चा मुक गया हुण। जेड़े पीर होण उन्हां खर्चियां दी लोड़ां नहीं होंदियां, जेड़े मुर्शिद होण देंदे ने, लैंदे बोलो वो लैंदे नहीं। ये सामने वेख लो आस्ताना सरकार दा वसदा पे। जुमले तवज्जो नाल सुने, मुरीदां दे नाल मिलन आए तबलीगी सिलसिले अंदर, गल मुकान लगा मुख्तसर कर लगा। बाजार दे विच हजूम हो गया, आवाज आई, लोगों जिन्हें मिलना मिल लो, अल्लाह दे वली जा रहे हैं। उची बोलिया जे सुभान अल्लाह। सियालकोट आलो, मैं ते तुहाडी तारीफ पिंड दा तनख्वाह भी कीती है, ते चकवाल भी कीती है, ते आज़ाद कश्मीर तक कीती है। मैं क्या ना सियालकोट वर्गा कितनों साउंड लभदा है, ना ही सियालकोट वर्गे कितनों अगे आशिक रसूल लभदा। ये सरजमीन ही ऐसी है, डॉक्टर अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह दी सरजमीन, कसम खुदा दी, जिथे जाइए लोग सलाम करते हैं, कितों आए हो जी? सियालकोटों। अच्छा अच्छा, अल्लामा इकबाल दे शहर दी गल ते निस्बत दी, गल निस्बत दी। अल्लाह दी कसम है, पीर दी गली विच कुत्ता फट के आ जाए ना, ते पीर जमात अली शाह साहब ने दसिया उस कुत्ते दे भी पैर चुम लो। असा सानू की पता, असा आख्या जे साडा कारोबार वध गया तो फिर पीर बड़ा चंगा है, जे पीर ने पुत्र दे छड़िया तो फिर पीर चंगा है। मैं ना अल्लाह दी कसम है, पीर कुछ भी ना देन, पीर फिर भी सही, पीर फिर भी ओ बोलो फिर भी चंगे। हजूम हो गया, मुख्तसर करना पिया। हिंदुआं दी बच्ची किबला आ गई, उन्हें वेखिया
ਉਹਨੂੰ ਭੇਜਿਆ ਸੀ, ਉਹਦੇ ਮਾਲਕ ਨੇ ਜਾ ਬਾਜ਼ਾਰੋਂ ਸੌਦਾ ਲੈ ਕੇ ਆ। ਵੇਖਿਆ ਹਜੂਮ ਬੱਚਿਆਂ ਦੀ ਆਦਤ ਹੈ ਕਿਬਲਾ, ਜਿੱਥੇ ਹਜੂਮ ਵੇਖਣ ਉੱਥੇ ਖਲੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਕੰਮ ਵੱਲ ਧਿਆਨ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ। ਇੱਕ ਬਾਬਾ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਸੀ, ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕਿਓ ਜੀ ਦਬੁਰ ਜੀ ਆ। ਉਸ ਬੱਚੀ ਨੇ ਨਾ ਬਾਬੇ ਦੀ ਕਮੀਜ਼ ਨੂੰ ਇੰਜ ਹਲਾਇਆ, ਆਏ ਹਾਏ, ਬਾਬੇ ਦੀ ਕਮੀਜ਼ ਨੂੰ ਹਿਲਾਇਆ, ਹਿਲਾ ਕੇ ਨਾ ਆਂਦੀ ਬਾਬਾ ਇੱਥੇ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਬੜਾ ਮਜਮਾ ਲੱਗਿਆ। ਬਾਬੇ ਨੇ ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ, ਬੱਚੀ ਉਮਰ ਛੋਟੀ ਹੈ। ਆਖਣ लगा पुत्रा तू जेड़े काम आई वो कर, ये तेरे वाला काम नहीं। आखन लगी बाबा दस ते सही, हो सकता साडा भी काम बन जाए। आए हाय पार वाले भी बोलिया जरा सुभान अल्लाह। दस ते सही, जेड़ा बगैर मुर्शिदा हो वो कादा बंदा है, बगैर निस्बत वाला कादा बंदा है, निस्बत नाल ही बहार है। उन्हें आख्या बाबा दस ते सही, उन्हें आख्या जे बच्ची ये पुछनी है ना ते इत्थे साडा सोहना पीर आया है। तुसां भी दस्सिया ना साढ़े सोहने पीर आए ने, ते दुनिया नूं पता लग गया कि पीर सैयद फरक शाह साहब सरकार तशरीफ फरमा हो गए, साडा पीर आया। वो हिंदुआं दी छोटी बच्ची सी किबला, उन्हें आख्या बाबा ये पीर की हुंदा है, आ मेरे वाल वेखियो ए पीर की हुंदा है। फरमाया पुत्र पीर दे हाथ ते बैत करी दी। अगला जरा उन्हें सवाल किया बाबे नाल दुबर जी, गल आखिरी तकरीर मुक गई। मुस्कुरा के आंदी बाबा पीर दे हाथ विच हाथ दईदा? उन्हें आख्या जी बेटी। उन्हें आख्या जे हाथ विच हाथ दईए ते फिर पीर करदा की? उसी बोलो यार गज के शाह जी, फिर पीर करदा की है? उन्हें आख्या जे एक बारी किसी कामल दे हाथ विच हाथ आ जाए ना फिर वो छड्डदा नहीं, जदों भी मुश्किल आ जाए पीर सिर ते आ जांदे ने। जदों भी मुसीबत आ जाए पीर सिर ते होंदे ने, मुर्शिद सिर ते होंदे ने। सारे मुरीद बैठे जरा अंदरों इश्क ना सुनिया जे, ते मैं नक्शबंदां दे ताजदार दी गल छेड़ छड्डी, जिन्हां दे नौकर हैं, जिन्हां दे नलैन दे असीं नौकर हां। बाबा जुमले सुनिया, उन्हें क्या गल ते बाबा बड़ी चंगी कीती आ, मैं भी मुरीद हो जा तेरे पीर दी, मैं भी मुरीद हो जा तेरे पीर दी। फरमाया तू ते हजे बच्ची है। फरमाया कोई गल नहीं, मैनूं भी ते मुश्किल आ सकदी है। बाबा बंदे पीछे कीता, शाह जी के जोड़े में मेरा सलाम है, मैं गुनाहगार हाँ, ये आला लोग ने, अजमत वाले लोग ने। जोड़े हाथ ला के करना चाहना, बंदे पिछा करके ना ख्वाजा साहब सामने खलो के हिंदुआं दी बच्ची आखन लगी बाबा मैं सुनिया तू बैत करना है, ते जिदी बैत तू कर लवे फिर उन्होंने कलिया नहीं छड़दा, जिदों मुसीबत आ जाए सिर ते आ जाना। आ फरमा लगे तू कौन है? आखन लगी मैं हिंदुआं दी बच्ची हाँ। फरमाया पढ़ फिर मेरे नाने दा कलमा, पढ़ फिर मुस्तफा दा कलमा। बाबा जी कलमा पढ़ाया, बैत की थी। ये भी अपनी ज़हन विच कढ़ छड़ियो मसला। कई आंदे ने बच्चे बैत नहीं होने चाहिए, जिन्ना तक बालग ना होवे वो बैत नहीं होंदी। शाह जी मौजूद सैयद आदे जे अगर मैं गलत होवां मैनूं टोक दे कि जिन्ना तक बंदा बालग ना होवे ओदी बैत, मैं तो इत्थों मेरा इश्क आंदा है कि बच्चा पैदा होवे तो ओदी बैत करा छड्डनी चाहिए, ओदी निस्बत हो जाए जनाब, ओदी पाका नाल निस्बत हो जाए। तू जिदा मुरीद है अपने बच्चे नूं लैके जा, आखो सरकार असीं भी तुहाडे नौकर हां, साडी आल भी तुहाडी नौकर है। छोटी उम्र सी बैत की थी। फरमाया बाबा चेते रखी बैत मैं तेरी कर लई है, जे कदी मुश्किल लाया ते पहुंचेगा। जी जी अखां दे बत्थरू वगा के इश्के वली विच डूब के, इश्के मुर्शिद विच डूब के ते फिर गल सुने बाबा पहुंचेगा। ख्वाजा बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह फरमांदे ने बच्ची फिक्र ना कर, असी बेलज्जे नहीं, असी लजपाल, असी लजपाल, असी ए बैत होया। राव साहब जी ने सुने बैत हुई, वापस आ गए। इन्हें अपने मालिक को नहीं दसिया कि मैं पाकां दी बैत हो गई, मैं सोहणियां दी बैत हो गई। बाबा नजर पिछे किसी वली दी होए ना ते वली दी नजर जमीन तो चुक के आसमान दी बुलंदियां ते लै जांदी। जे नजर होवे पिछे, सुनी गल आखिर, पिछे नजर सी ना पीर दी, नक्शबंद दे ताजदार दी, ओ दिन ब दिन ओदा ओदा वधदा जा रहा, ओदी सीट उत्ते होंदी जा रही है। दूसरियां नौकरानियां रखिया, उन्हें आख्या है छोटी है, इहदा मालिक दी इज्जत बड़ी करदा है। उन्होंने ये तो नहीं सी ना पता, वो ओदी उम्र पे वेंदे सन। रब उत्तू फरमा रहा सी इन्हों ना वेखो, इहदे पिछे वेखो इहदा पीर कौन है।
ਇਹਦਾ ਮੁਰਸ਼ਿਦ ਕੌਣ ਹੈ, ਇਹਦਾ ਪੀਰ ਕੌਣ ਹੈ, ਇਹਦਾ ਰਾਹਬਰ ਕੌਣ ਹੈ। ਬਾਬਾ ਦੁਕਾਨਾਂ ਨਹੀਂ ਵੇਖੀ ਦੀਆਂ, ਦੁਕਾਨਾਂ ਵਿੱਚ ਤਸਵੀਰਾਂ ਵੇਖੀ ਦੀਆਂ ਨੇ ਕਿੰਨਾ ਪਾਕ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਫੇਰ ਦੁਕਾਨਾਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ। ਜੇ ਕਿਸੇ ਦੀ ਨਜ਼ਰ ਹੋਵੇ ਫੇਰ ਬਰਕਤ ਪੈਂਦੀ, ਜੇ ਕਿਸੇ ਦੀ ਨਜ਼ਰ ਹੋਵੇ। ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਗਿਆ, ਗੱਲ ਮੁਕਾ ਚੱਲਾ। ਉਹਨਾਂ ਸਾਜ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਿਬਲਾ। ਹਮੇਸ਼ਾ ਜਦੋਂ ਬੰਦਾ ਨੇਕੀ ਦੀ ਤਰਫ ਆਵੇ ਨਾ, ਲੋਕ ਆਉਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ। ਲੋਕ ਬੜੇ ਆਖਣਗੇ ਅਫਸਰ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਐਡਾ ਵੱਡਾ ਜੀ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ ਸੀ, ਕਿਸੇ ਨੂੰ ਪੈਸੇ ਦੇ ਛੱਡਣੇ ਸੀ, ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਬੜੇ ਮਸ਼ਵਰੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਬਾਬਾ ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਵੱਧ ਗਈ, ਉਹਨਾਂ ਮਸ਼ਵਰਾ ਕੀਤਾ, ਸਾਜ਼ਿਸ਼ ਕੀਤੀ, ਇਹਨੂੰ ਕਿਸੇ ਤਰ੍ਹਾਂ ਫਸਾਓ, ਮਾਲਕ ਦੀ ਨਜ਼ਰ ਵਿੱਚ ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਘਟੇ, ਜ਼ਲੀਲ ਹੋਵੇ। ਉਹਨਾਂ ਬਾਬਾ ਜੀ ਸੋਨੇ ਦਾ ਹਾਰ ਚੁੱਕ ਕੇ ਤੇ ਨਾ ਉਸ ਬੱਚੀ ਦਾ ਲਾ ਛੱਡੇ। ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ। ਮੁਸੰਨਿਫ ਸੀਅਰੁਲ ਔਲੀਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਦੋਂ ਦੀ ਡਿਊਟੀ ਤੇ ਜੋ ਦੇ ਰਹੀ ਸੀ ਨਾ ਡਿਊਟੀ, ਮਾਲਕ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ, ਉਹਨੇ ਉਹਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬੜਾ ਚੰਗਾ ਸਮਝਣਾ ਸਾਂ, ਲੇਕਿਨ ਤੂੰ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ? ਚੋਰੀ ਕੀਤੀ ਆ? ਮੇਰੇ ਕੋਲ ਮੰਗਦੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ, ਤੂੰ ਚੋਰੀ ਕਿਉਂ ਕੀਤੀ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਚੋਰੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਮੈਂ ਚੋਰੀ। ਮਾਲਕ ਕਹਿਣ ਲੱਗਾ ਗਵਾਹ ਹੈ ਹੀ। ਉਸ ਬੱਚੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅਥਰੂ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਮਾਲਕ ਗਵਾਹ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਰ ਮੇਰਾ ਦਿਲ ਤੇ ਗਵਾਹੀ ਦਿੰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਸੱਚੀ ਹਾਂ, ਇਹ ਝੂਠੀ, ਮੈਂ ਸੱਚੀ ਹਾਂ, ਇਹ ਝੂਠੀਆਂ ਨੇ। ਬਾਬਾ ਜੁਮਲੇ ਸੁਣਿਆ ਜੇ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਤਕਰੀਰ ਮੁੱਕ ਗਈ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਇੱਥੇ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣਨੀ, ਕੋਈ ਗਵਾਹ ਪੇਸ਼ ਕਰ। ਇੰਨੀ ਤੈਨੂੰ ਮੈਂ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਸੀ, ਸਾਰੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਪਾਰਾ ਕੀਤਾ ਹੀ, ਤੈਨੂੰ ਸਜ਼ਾ ਮਿਲਣੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੋ ਦਿਲ ਕਰਦਾ ਹੀ ਦੇ ਲੈ, ਜੋ ਦਿਲ ਕਰਦਾ ਹੀ ਦੇ ਲੈ। ਉਹਨੇ ਬੁਲਾਏ ਨੌਕਰ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਸ ਬੱਚੀ ਨੂੰ ਮਹਲ ਦੀ ਛੱਤ ਤੇ ਲੈ ਜਾਓ, ਉੱਥੋਂ ਜਾ ਕੇ ਥੱਲੇ ਸੁੱਟੋ ਤੇ ਦੂਸਰੀਆਂ ਨੌਕਰਾਣੀਆਂ ਨੂੰ ਵੀ ਸਾਹਮਣੇ ਖਿਲਾ ਰਹੇ ਹੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਜਿਹੜਾ ਚੋਰੀ ਕਰਦਾ ਹੈ ਉਹਦਾ ਅੰਜਾਮ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ ਬਾਬਾ ਜੀ ਜੁਮਲੇ ਸੁਣਿਆ ਨੇ, ਇੱਕ ਨੇ ਸੱਜੇ ਮੁੰਡੇ ਤੋਂ ਫੜਿਆ, ਇੱਕ ਨੇ ਖੱਬੇ ਤੋਂ, ਅੱਖਾਂ ਤੇ ਫਟੀਆਂ ਨੇ। ਆਏ ਹਾਏ, ਹੁਣ ਅੰਦਰੋਂ ਸੁਣੀ, ਅੱਖਾਂ ਤੇ ਬੋਲੋ, ਅੱਖਾਂ ਤੇ। ਇਹ ਬਾਬਾ ਜੀ ਬੱਚੀ ਸੀੜੀਆਂ ਚੜਦੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਸੀੜੀਆਂ ਚੜਦੀ ਜਾਂਦੀ ਏ, ਅੱਖਾਂ ਤੇ ਪੱਟੀ ਵੱਜੀ ਹੋਈ ਏ, ਇਹ ਨਾਲ ਰੋਂਦੀ ਏ। ਇਹਦੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਖਿਆਲ ਆਇਆ, ਇਹਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਖਿਆਲ ਆਇਆ, ਇਹਨੇ ਆਖਿਆ ਕਿਉਂ ਰੋਣੀ ਏ? ਓਏ ਜਿਸ ਪੀਰ ਦੇ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਹੱਥ ਦਿੱਤੇ ਹੋਏ, ਜਿਸ ਪੀਰ ਦੀ ਬਾਤ ਕੀਤੀ ਹੋਈ, ਓਏ ਨਕਸ਼ਬੰਦ ਕਹਿ ਗਿਆ ਏ ਜਦੋਂ ਮੁਸ਼ਕਿਲ ਆ ਜਾਏ आवाज मारी पीर आ जाएगा, आवाज मारी तेरा रहबर आ जाएगा। गबर जी आले बची रोंदी जाती है, नाले तरले पांदी जाती है, आंदी है पीरा आ जा, पीरा आ जा, पीरा आ जा, पीरा आ जा, सुन फरियाद पीरा दिया पीरा थे, मैं आँख सुनावा थे नो हो बेड़ा मेरा, ओए फस आई बिच खपरां दे जिथे मछ नहीं बैठे, डर दे आंदिए पीरा आ जा, लजपाला आ जा, पीरा मैं मुश्किल विच आ गई हाँ, लजपाला मैं सच्ची हाँ, लजपाला तेरी मुरीदनी सच्ची। बाबा जी नाले सीढ़ियां चढ़ती जाती, नाले अथरू वगाई जाती, नाले तरले पाई जाती, आंदी है लजपाला जे ना आयो ते मैं की दसांगी, मैं किदे हथां विच हथ दिते ते बुरजी आ लियो। जुमले सुनिया जे तकरीर मुक गई, राओ साहब जदों महल दी छत ते बची गई, उन्हें धक्का मारिया बची दियां चीहां निकलियां ने, बुखारे वाला मां करके आंदी है आ जा, ओए आ जा, ओए मेरिया पीरा आ जा, ओए आ जा, लजपाला आ जा, गम खारा आ जा, ओए मेरिया रहबर आ जा,
رو کے کی افضل صاحب آندھی ہے میرا تیرے سوا ہے بھی کوئی نہیں، میرا تیرے سوا ہے بھی کوئی نہیں، اج نہ آیوں کی دسانگی تو اکھیا سی پیرا جاندے نے، ہے کرم کما جاندے نے، کرم کما جاندے نے، کرم کما جاندے نے، ہن آ جا توجہ جی، ہن آ جا، ہن آ جا ببر جی آ لیو، بچی زمین والی آ رہی ہے، اکھاں تے پٹی بنی ہوئی ہے، آخری واری التجا کر دی، ہندی آ جا میں مر چلی ہاں، میں مک چلی ہاں، سونے آ جا لجپالا آ جا غمخارا آ جا، اوے پیران دے قدماں وچ بہن والو، اوے سجدہ نو سلام کہن والو، ہجے بچی زمین تے نہیں آئی، بابا جی کسے بندے دے ہتھاں وچ بچی آ گئی، جدو بچی نے ویکھیا میں بچ گئی ہاں، انہیں اکھاں تو پٹی کھولی ہے، حیران ہوئی ہے اے زمین تے نہیں اے پیر دے ہتھاں وچ آئی، اے پیر دے ہتھاں وچ آ گئی ہے، اے کسے مرشد دے ہتھاں وچ آ گئی ہے، اے لجپال دے ہتھاں وچ آ گئی ہے، اے غمخار دے ہتھاں وچ آ گئی ہے، سیال کو ڈالیا جملے سنیا رہے، انہیں آنکھ کھولی ہے، مکھ دے آنکھ لگ گئی ہے، ہاتھ جوڑ دے آندھی ہے، وے نقش بند دے تاجدارا، وے سونیاں پیرا، وے سونیاں پیرا، اتنی جلدی کمیں آ گیا ہے، خواجہ صاحب فرماندے نے نہیں بچیے جے تو چبارے تو آ سکنی ہے، پھر پیر بخارے تو آ سکتا، پھر مینوں کہہ لین دیو، پھر مینوں کہہ لین دیو، اسے واسطے میں سجدہ دے قدمانوں ہاتھ لا کے اے تو برجی آلے نے کہنا چاہنا بندے رب دے آئے آئے نظر کر اے سامنے بیٹھے جے بندے بندے رب دے، مک گئی بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے، شاہ جی سید فرق شاہ صاحب بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے، لکھی ہوئی اے لوح والی تحریر بدل دیں دے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے، بندے رب دے نظر کریں کہ تقدیر بدل دیں، مک گیا جی بندے رب دے نظر کریں کہ تقدیر بدل سلام شمع بز میں ہدایت پہلا کون سلام سیدی مرشدی قبلہ زندہ پیر اور سیدی مرشدی قبلہ شاہ توحید سیدی مرشدی قبلہ شاہ توحید سیدی مرشدی قبلہ شاہ توحید
قبلہ شاہ توحید ایسے مردے کلندر پہ لاکھوں سلام ایسے مردے کلندر پہ لاکھوں سلام نقش بندی طریقت پہ لاکھوں سلام السلام اے خدا کے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول خدا سب کی مشکلات آسان کرے، تکلیفات خدا دور کرے، اس مجلس کو بھی اللہ قبول کرے، سب حاضرین کے اللہ نیک حاجات پوری کرے، کاروبار میں برکت ڈالے، بے اولادوں کو اللہ نیک اولاد عطا فرمائے، بے روزگاروں کو اللہ روزگار نصیب کرے، نماز روزے کا پابند کرے، دین و دنیا خوشی نصیب کرے، جنہوں نے بزم سجائی ہے ان کی اللہ سب نیک حاجات پوری کرے، نیک بندوں میں شامل کرے، سب کا آنا بھی اللہ قبول کرے، اللہ تعالیٰ رسول اللہ علیہ وسلم کی محبت خدا نصیب کرے۔ اللہ اللہ اللہ